جدو 21 رمضان المبارک دا دیاڑا آیا سارے پہ روندے نے مولا علی دا آخری ویلا قریب آ گیا سیدہ زینب بابا بابا کہہ کے پہ روندیاں نے حضرت بی بی کلثوم پہ روندیاں نے امام حسن حسین رہی جا رہے اب مولا علی نے فرمایا لوگوں رونا علی دیاں دیاں رونا فرمایا بیٹی ہو جاندی علی میرے سینے لگی جاؤ بیٹیاں بابا دے سینے تے لیٹ گئیاں مولا علی نے آخری وصیتاں فرمائیاں امام حسن حسین تسلیاں دیتیاں فرمایا اپنیاں بہناں دا خیال رکھے آجے نوجوان جڑ ویلے آخری ویلا آیا مفتی صاحب جدو میدان احد وچ مولا علی نو 17 زخم لگے کنے 17 زخم لگے جدو 17واں زخم لگا نا تو مولا علی فرماتے نے ایک سفید رنگ والا کوئی نورانی چہرے والا آیا تو میرے ہاتھ تو پکڑ کے اٹھا کے کہندا علی اٹھ مار نبی دے دشمنانو آپ فرماتے نے میں اٹھ کے دیکھا تے یا رسول اللہ جنہیں میں نے اٹھایا سی نا وہ غائب ہو گیا میں نے نظر ہی نہیں آیا حضور نے فرمایا علی پتہ کون سی عرض کیتی نہیں فرمایا جبریل سی کنڈن سے آن والے ہو او ساڈا بچہ اللہ نہ کرے ڈگ پوے نا تے ماں اٹھاوے بہن اٹھاوے باپ اٹھاوے ویر اٹھاوے والی تیرے تو صدقے جاواں تو ڈگنا تے چکن واسطے بھی جبریل آؤں نبوت دا پار کون سکھ سکدا سی گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ نبوت بڑی لطیف چیز ہے وہی بڑی نبوت گرامی قدر حضرات بھاری چیز ہے کہ کوئی بھی کائنات دی چیزوں دا بوجھ چک نہیں سی سکتی گرامی قدر حضرات مولا علی المرتضی شیر خدا نے جدو فتح خیبر والے دن میرے نبی نے فرما لیا جھنڈا لے جا اللہ نے خیبر فتح تیرے ہاتھ تے لکھ دیتی ہے مولا علی جھنڈا لے کے گئے تو انہیں یاد دروازہ کھڑیا اللہ قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مدہریج فرما نے 40 بندے اس دروازے نو کھول دے سن تے 40 بندے نو دروازے نو بند کر دے سن جنوں کلے ہاتھ نہ چوک کے مولا علی پوری جنگ وچ پھر دے رہے سن ادھر خیبر دا دروازہ کھڑ کے پھر دے رہے ادھر کوفے دی جامع مسجد رمضان شریف دا مہینہ ایک مسافر کوفے دی جامع مسجد افطاری کرنے واسطے آیا تو انہوں خیال آیا کہ او بار امام حسن حسین نے لنگر خانہ کھولے ہے میں جا کے اتھے لنگر خانے میں جا کے افطاری کر کے آواں نے وکھیا تے مسجد دی نکر چ بابا وڈیرا بیٹھ کے سوکھی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھاندا ہے تے زور لگاندا تے روٹی ٹٹدی نہیں تے بابے دے متھے تے پسینہ آ گیا او مسافر نو خیال آیا امام حسن دے لنگر خانے چ نالے آپ روٹی کھاواں نالے بابے نو تازہ روٹی لیا کے دیواں سوکھی روٹی کھاندا تے ٹٹدی نہیں انہیں 2 روٹیاں کھادیاں 2 بغل چ دبائیاں تے نکلن لگا تے امام حسن نے پکڑ لیا فرمایا جدوں کھا کے چلے ہیں تے لے کے کیوں چلے ہیں انہیں آکھیا امام حسن نو کہنے لگا کہ جی او مسجد چ ایک بابا بیٹھا ہے سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھاندا زور لاندا ٹٹدی نہیں متھے تے پسینہ آ گیا پر روٹی نہیں ٹٹدی میں اودے لئی روٹی لے کے چلیا امام حسن نے فرمایا پتہ ہی بابا کون ہے کہنے لگا جی میں مسافر ہوں میں نہیں پتا فرمایا بابا میرا بابا علی ہے سارا لنگر اسے بابے دے نام دا لگے آئی اس مسافر نے جا کے مولا علی دے قدم پھڑ لے کہنے لگا سنیا کدے خیبر دا دروازہ چک کے پھر دا رہا ہے اج تیرے کل سکی روٹی دے ٹکر نہیں بیٹھ دے مولا علی پھڑ کے سینے لا لیا فرمایا بیلیا کمال میرا کوئی نہیں ایتھے میرا زور پہ لگ دے او محمد عشق پہ لڑدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری میرا دل کردا ہے دا ترجمہ میاں محمد بشیر رحمت اللہ علیہ کو کروا کے دے ہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے غالب شیر بھائی غالب شیر اللہ دا اوے پیر حبا کے نبی دا گنتی وچ نیا سجدہ رتبہ مولا علی دا گنتی وچ نیا سجدہ
رتبہ مولا علی دا طاقت بے مثال حسن بولو سارے حسن شجاعت عشق ہوں تو ایک میں طاقت دا واقعہ سنا کے نا تو پھر میں تو اصل جیڑی میں چیز سمجھانا چاہ رہا ہوں سنا میں اس پہلو دی اجے میں شروع ہویا نبی صاحب انہوں نے رنگ اڑ کے انہوں نے کہا سی صاحب لگتا ساری کرا کے جانا بندے پھر بھی متھے لگنا ہوتا میں جان جلدی چھڑ دیں سبحان اللہ ان ذکر علی دا ہوئے تو یقین کرو چھڑن دل کر دے ہی نہیں میری بھی مجبوری ہے بھائی مولا علی ایک دن مدینہ دی گلی چ جا رہے تھے کہ پہلوان نہ بڑا موٹا تازہ سواری تے سوار جا رہا تے مولا علی دے چونکہ قد مبارک نہ ذرا درمیان نہ سی یعنی کہ دراز قد نہیں سن مولا علی دا قد مبارک کو بہت لمبا نہیں سی دراز قد نہیں سن مولا علی ادھے تے واقعہ سنا دے ایک دن حضرت مولا علی تے حضرت سیدنا عمر فاروق تے حضرت ابو بکر صدیق کٹھے مدینہ دی گلی چ جا رہے ادھر ابو بکر ادھر عمر وچ علی ہن صدیق اکبر دا قد بھی بڑا لمبا تے عمر فاروق دا قد بھی لمبا تے وچ مولا علی دا قد مبارک چھوٹا مزاح نال حضرت عمر فاروق فرماتے نے او مزاح بھی آپس کر لیندے سن پتہ کیویں دے مزاق ساڈے وانگو نہیں سی یاد رکھو مزاق کرنا اور ہوندا تے مزاق اڑانا اور ہوندا ہے صحابہ مزاق کردے سن مزاق اڑاندے نہیں سن ایک دن صحابہ کٹھے بیٹھ کے کھجوراں کھا رہے تے گٹکا مولا علی دے سامنے رکھی جاون ادھر کھجوراں مو گئیاں تو ادھر ڈھیر مولا علی دے سامنے گٹکاں دا لگ گیا تے سارے کہنے لگے علی کھجوراں ساری کھا گئے ہو مولا علی فرمان لگے تسی گٹکاں سنے کھا گئے ہو ایک دن مولا علی دی اکھ دکھ دی اکھ سرخ ہو گئی کھجوراں کھا رہے نبی پاک کو گزرے تو حضور نے فرمایا علی نالے تیری آنکھ سرخ ہے نالے کھجوراں کھانا ہے آنکھ سرخ ہو جائے مولا علی دی آنکھ دے متعلق میں لفظ خراب نہیں نہ بول سکتا سرخ ہو گئی آنکھ بس آنکھ سرخ ہو جائے خراب ہو جائے ساڑھی آنکھ تے مائیاں بڑیڑیاں کہہ دیا گرم شاید نہ کھائیو کیوں میدے دی گرمی دی وجہ تو آنکھ خراب ہو جاندی سرخ ہو جاندی مولا علی رضی اللہ تعالیٰ آنکھ سرخ ہو گئی کھجوراں کھا رہے نبی پاک نے فرمایا نالے تیری آنکھ سرخ ہوئی ہے تے نالے کھجوراں کھائی جانا گرم ہو دیا تو مولا علی کہنے لگے نہیں وہ جڑی ٹھیک ہے میں ادھروں کھا رہا یعنی صحابہ اس طرح دے مزاح کر دے سن جتنا دل بھی نہیں دکھ دا تے ہے بھی سچ اور نبی پاک ایک دن گھر گئے تھے حضرت عائشہ صدیقہ کو لے کہ مائی وڈیری جو بیٹھی حضور مائی دے کولو گزر دیا حضور فرماندے نے کوئی مائی جنت چ نہیں جانی کوئی مائی جنت چ نہیں جانی او مائی رو رو کے ہلکان ہو گئی انہیں آکھا جی میں کیڑی غلطی کی تھی میں مائی ہو گئی ہے تو میں جنت نہیں جانا ہوں میرا کی قصور ہے دے ام عائشہ جا کے نبی پاک دا ترلا کیتا یا رسول اللہ مائی رو رو کے مر جائے گی کچھ کرو دا حضور مائی کو بول کے فرمایا میں یہ نہیں آکھا تو جنت نہیں جانا میں آکھا مائیاں جنت نہیں جانیاں مائیاں نے جوان ہو کے جنت جانا ہے یعنی یہ نبی پاک دے مزاح سن مزاح بھی کر لینا جھوٹ بھی نہیں ہے بھی سچے تو حضرت عمر فاروق تے حضرت ابو بکر ادھر تے بیچ علی انہاں نے مزاح دی سجے حضرت عمر فاروق نے تے حضرت ابو بکر نو کہنے لگے ابو بکر جی تواڈے تے میرے وچ علی انج جویں لنا دے اندر نون ہوندا ہے اے عربی دا لفظ لنا لام زبر لا نون زبر الف نا ادھر لام اونچا ادھر الف اونچا وچ چھوٹا جا نون ہوندا ہے جڑے قرآن مجید پڑھے نے انہوں سارے نو گل سمجھ آگی لنا دے اندر نون ہوندا ہے ادھر لام اونچا ادھر الف اونچا وچ چھوٹا جا نون لنا تے حضرت عمر فاروق فرماتے نے ابو بکر تیرے تے میرے وچ علی انج جویں لنا دے وچ نون ہوندا ہے او بھی علی سی اگوں بول کے فرماتے نے لنا دے وچ نون کٹ دیے پیچھے لا ہی رہ جاندا تے لا دا مطلب ہوندا کچھ بھی نہیں علی نہ ہوئے تے کچھ بھی نہیں چونکہ قدم مبارک درمیانہ سی نا تو مولا علی مدینہ دی گلی چ جا رہے تھے ایک بندہ پہلوان قسم دا کہنے لگا او بچیا مولا علی مڑ کے دیکھا مینوں بچہ کہہ رہا پھر بھی فرمایا جی کہنے لگا اے علی کو مدینے کو علی رہندا ہے
فرمایا تینوں علی نہ کی کام ہے؟ کہنے لگا میں رستم عربا سارے عرب دے پہلوانوں نو ہرا کے آیا، مینوں کسے مینا ماریا تینوں پہلوان پھر مننا جے کدے علی نو ہراویں تے کسے نو دسینا تو سونا بڑا میں تینوں دس دینا میں علی نال کشتی کرن آیا۔ مولا علی دے سر تو لے کے پیراں تک ویکھ کے فرمان لگے جا جا علی نال نہ لڑی مر جائے گا۔ انہیں آکھیا کیوں میں علی نہ کیوں نہ لڑا؟ وجہ وہ بڑا بڑا پہلوان ہے کیوں نہ لڑا؟ مولا علی بے کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے لڑ سکے تیری عقل کا۔ نعرہ تکبیر اور وہ خدا کا شیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ فرمایا تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے۔ انہوں بڑا غصہ چڑھیا، وہ پہلوان سی، ہائے ہائے انہیں انج کر کے ہاتھ بدایا تے مولا علی نو کہنے لگا پھر میں علی نو تے بعد چ پوچھاں گا پہلے تینوں نہ پوچھ لواں۔ مولا علی دا ہاتھ پکڑ کے اٹھا کے زمین تے ماریا تے آپ سینے تے بیٹھ گئے۔ او پہلوان پھٹیاں نہیں گاواں نہ مولا علی ول ویکھی جائے۔ مولا علی ہنس کے فرماندے نے ہن بول، بول کے کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے۔ گرامی اقادر اے او علی ہے۔ ایک جنگ دے تے آپ کافر دے سینے تے بیٹھ کے اس طرح تلوار اٹھا کے نا تے کافر دی گردن اتارن لگے، انہیں آپ دے چہرے انور تے معاذ اللہ تھک دیتا۔ مولا علی اتر کے دے سینے تو ٹر پہ انہیں آواز دے کے آکھیا علی میں تے اس واسطے تھکیا سی تو مینوں ترسا کے نہ مارے، اکو وار چ غصے نہ مار دے تے تو مینوں چھوڑ کے چلا گیا۔ مولا علی مڑ کے فرمایا میں تینوں رب واسطے مارن لگا سا، تو رب دا دشمن ہے، ہوں تو میرے چہرے تے تھکیا وچ میرا اپنا غصہ آ گیا ہے، کدھر میرا نفس مینوں اے نہ آکھے علی تو رب لے نہیں ماریا اپنے لیے ماریا ہے۔ فرمایا تینوں اس واسطے چھوڑ دیتا ہے۔ وہ ہاتھ جوڑ کے کہنے لگا علی مڑ واپس آتے مینوں نبی دا کلمہ پڑھا۔ آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا سونے لوہے دی تلوار نال نہیں ماریا، اخلاق دی تلوار نال ہی مار چھڑیا ہے۔ او دی طاقت ویکھ تے او دی برداشت ویکھ۔ طاقت ہوے، جوانی ہوے، حسن ہوے، شہرت ہوے، دولت ہوے تے برداشت نہ ہوے تے فتنہ پھیل جاندا ہے، فتنہ پھیلدا ہے۔ تے طاقت ہوے تے حوصلہ ہوے۔ گاما پہلوان لاہور دا بہت بڑا گاما پہلوان گزریا، رستم ہند۔ لاہور کسی کسائی کو گوشت پہ خریدا سی تے کسائی نہ گرما گرمی ہو گئی تے کسائی نے وہ جڑا باٹ ہوندا نا تولن والا وٹا وہ پکڑ کے لوہے دا تے وٹا مارے گامے دے سر وچ، گامے دا سر پھٹ گیا، چپ کر کے گاما ٹر پیا۔ کسے میں نہ مار کے آکھیا تو گاما پہلوان ہے رستم ہند، او ماڑا جا کسائی نے تیرا سر پھاڑ دیتا ہے، انہوں پوچھیا نہیں ہو۔ انہیں آکھیا میں اپنے زور دی وجہ تو گاما نہیں، میں اپنی برداشت دی وجہ تو گاما ہوں۔ میرے نبی نے فرمایا پہلوان او نہیں ہوندا جڑا اگلے نو ہرا لوے تے ڈھا لوے، فرمایا پہلوان او ہوندا جڑا غصے دی حالت وچ اپنے آپ نو ڈھا لوے۔ علی دا قوت ویکھ، او دی شجاعت ویکھ، او دی جرأت ویکھ تے او دا حوصلہ تے برداشت ویکھ۔ یعنی کہ علی المرتضیٰ ہر پہلو نال بے مثال تے بے مثال نے۔ اے جڑا دن گزریا 21 رمضان اے مولا علی دی شہادت دا دن۔ نبی کریم علیہ السلام نے ابن ملجم دے بارے فرمایا کہ عبد الرحمن ابن ملجم نے حضور نے فرمایا کہ علی فرمایا پچھلیاں قومت دا بدترین انسان او سی جنہیں حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کوچاں نو کٹیا، ناقۃ اللہ و سقیاہا۔ فرمایا اس امت دا بدبخت انسان او ہوئے گا علی جڑا تیرے سر نو تیرے خون دے نال رنگین کرے گا، یعنی جڑا تینوں شہید کرے گا۔ عبد
الرحمن ابن ملجم خارجی او لانتی سی جنہیں مولا علی المرتضی شیر خدا نو شہید کیتا. مولا علی اپنی زندگی چ فرما دے سن انہیں منو شہید کرنا ہے. وہ مولا علی دی محبت دے بڑے دعوے کردا سی, کہندا سی نا. کسی نے ایک دن مولا علی نو عرض کیتی تانوں پتہ ہے کہ تانوں انہیں شہید کرنا ہے, تینوں قتل کروا دے, حکومت تہاڈی ہے. آپ نے فرمایا جب تک وہ قصور ہی نہ کرے تو میں انہوں سزا کا دی دے وہاں. وہ علی تیرے تصدقے پتہ بھی ہے کہ انہیں میں نے شہید کرنا. آپ نے لوگوں نے پہلے دس دیتا کہ عبد الرحمن ابن ملجم میں نے شہید کرے گا. عبد الرحمن ابن ملجم نے دعا کرنی ہے تو انہیں آکھنا میں کیوں شہید کرنا, میں تے علی دا بڑا محب ہاں, میں تے ہوبدار ہاں, میں تے علی دے نعرے مارنا پیار کرنا علی دا, میں کیوں شہید کراں گا. ایک دن کوفے کی گلی چ گزر رہا تے ایک عورت خارجن جدا نام سی قطام, حسن بڑا سی. عبد الرحمن ابن ملجم نے جدو قطام نو دیکھیا نا او دے حسن دا دیوانہ ہو گیا. انہیں انہوں پیغام بھیجا کہ میں تیرے نال شادی کرنا چاہنا. انہیں آکھیا کہ میرے جنہیں شادی کرنی ہے میری دو شرطاں نے. انہیں آکھیا پہلی شرط دے جڑا میرے نال شادی کرے گو 3000 درہم حق مہر لواں گی. دوسرا انہیں آکھیا کہ میں علی دا قتل حق مہر وچ لواں گی کیونکہ میرے بڑیاں نو علی نے جنگاں وچ شہید کیتا سی. عبد الرحمن ابن ملجم نے آکھیا کہ میں پیسے تو جتنے آکھے دے دیواں گا پر علی نو شہید نہیں کرنا, علی نو قتل نہیں کرنا. انہیں آکھیا پیسے پاویں کوئی نہ دے پر علی دا قتل ضروری ہے جب میں شادی کرنا. آخر بدترین انسان, بدبخت انسان عبد الرحمن ابن ملجم مولا علی رضی اللہ تعالیٰ عنہ قتل کرن دی سازش وچ شامل ہو گیا. انہیں شرط رکھی کہ میں ایک ہی وار کراں گا, اگر ایک وار وچ مولا علی شہید ہو گئے تو ٹھیک, دوسرا وار نہیں کراں گا. انہیں آکھیا ٹھیک ہے. انہیں تلوار نو زہر چ بھگو کے دیتا. گرامی قدر حضرات, مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ اپنی شہادت تو ایک مہینہ پہلے ایک رات امام حسن دے گھر گزار دے سن, ایک رات امام حسین دے گھر گزار دے سن, ایک رات حضرت عبداللہ بن جعفر دے گھر گزار دے سن. جب رمضان شریف دا مہینہ آیا تے آپ سحری چ بھی 3 لقمے کھاندے سن تے افطاری چ بھی 3 ہی لقمے کھاندے سن. امام حسن نے عرض کیتی بابا پیٹ بھر کے کھانا کیوں نہیں کھاندے؟ آپ نے فرمایا میرا دل کرتا جس دن میں رب دی بارگاہ چ پیش ہوا اس ویلے میرا پیٹ خالی ہوئے, میں خالی پیٹ لے کے اپنے مالک دی بارگاہ جانا چاہتا. جس رات یعنی 19 رمضان المبارک دی رات جدو مولا علی تے حملہ کیتا گیا, اس رات امام حسن دے گھر مولا علی نے گزاری. ساری رات امام حسن فرماندے نے مولا علی کدے کمرے چ جاندے نے, تھوڑی دیر لیٹ دے نے, پھر باہر آ کے آسمان ول ویکھدے نے, پھر اندر جاندے نے, پھر آسمان ول ویکھدے نے, پھر اندر, پھر باہر آ کے آسمان ول ویکھدے نے تے ستارے ول ویکھ کے فرماندے نے پکی بات ہے اج ہی وعدے دی رات ہے, اج ہی وعدے دی رات ہے. گرامی قدر حضرات جدو سحری دا ویلا آیا تے مولا علی 2 لقمے تے کھا کے نہ تے سحری کر کے مسجد کوفہ ول ٹرے نے, جامع مسجد کوفہ ول. امام افضل مجتبی فرماتے نے مولا علی جڑے ویلے کوفے دی گلی چ جا رہے, آپ دی اگے اگے بطخاں پیاں توڑ دیاں نے, بطخاں چیخاں مار کے روندیاں نے. امام افضل فرماتے نے میں بطخاں نو ہٹاون لگا, مولا علی نے فرمایا حسن بیٹا انہاں نو ہٹاؤ نا, علی دی جدائی کی پیاں روندیاں نے. میرا ایمان کہتا بطخاں بھی آخدیاں ہون گیاں اے پھر گئے نے دلدار دلان دے تے بدن چکے مہارا اجڑی بستی نظری آوے کند دیتی جد یاران. مولا علی جڑے ویلے کوفے دی جامع مسجد دے اندر آئے, نوجوان آپ سنتا ادا کر رہے, ادھر نماز دا ویلا قریب آیا آپ سنتا ادا کر رہے. ایک رکعت بڑی دوسری واسطے اٹھے, عبد الرحمن ابن ملجم خارجی نے آپ دے سر ایک دستے تلوار دس زور دے نال وار کیتا. نوجوان تلوار آپ دی دستار نو چیر دی ہوئی, آپ دی پیشانی نو چیر دی ہوئی, نک تک آ گئی. مولا علی المرتضی شیر خدا زمین تے تشریف لے
پہ آئے صحابہ دیاں چیخاں نکل گئیاں یاراں دیاں چیخاں نکل گئیاں امام حسن پاپا بابا کہہ کے رونے لگے پہ نوجوانوں خون تے فوارے نکلے آئے عبدالرحمن ابن ملجم لوگوں نے جفا مار کے گرفتار کر لیا انہیں تلوار سے وار کی تھی اپنے بچاؤ کہ کئی لوگ شہید ہو گئے نوجوانوں تے چادر ڈال کے انہیں جفا مار کے لوگ گرفتار کر لیا مولا علی دے سر اقدت نو چادر دے نال بندیا گیا مولا علی نے فرمایا پتر حسن رونا نماز پڑھا نماز ویلا پیا جاندائی والی تیری عبادت صدقے جاؤ نوجوانوں تلوار نے سر دے دو ٹکڑے کر دیتے نہیں پر مولا علی نے نماز دیاں فکرہ پہیاں ہونے امام حسن مسلح تے آکے نماز پڑھائی جڑے ویلے سلام پھر جاؤ لوگاں مڑ کے ویکھے آؤ جدے ڈیڈا گہرا تلوار دا دخمے آیا ہے او علی پیچھے بہ کے فجر دیاں فرض پہ ادا کر داؤ علی جاندی وار بھی نماز پہ ادا کر دینے مولا علی نو جڑے ویلے گھر لے کے آئے عبدالرحمن ابن ملجم نو پیش کیتا گیا مولا علی فرماتے نے فزت برب الکعبہ فزت برب الکعبہ فرمایا رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا عبدالرحمن ابن ملجم نو جڑے ویلے پیش کیتا گیا مولا علی نے فرمایا دس تینوں میرے نال کی غرض کیڑی لوڑ ہے نوجوانوں دے پیاس نہ ہون خشک ہو گئے پریشانی دی وجہ تے میں پیاس لگی ہے کہنے لگا علی میں پانی پلا دے مولا علی نے فرمایا حسن بیٹا اے دے بعد ٹھنڈے تے مٹھے شربت دا انتظام کرو کنڈن سے آنے والے تو ناز علی دا ذکر سنا رہے آؤ جڑا جاندی وار اپنے قاتل نو بھی شربت پلا کے گیا ہے وہاں علی تیرے حوصلے تو صدقے جاؤ مولا علی نے فرمایا انہوں کچھ نہ یکھیا جائے کہ میں زندہ رہ گیا دا فیصلہ یہاں پہ کرا گا نوجوانوں 2 دن مولا علی زخم دے نو لڑ دے رہے جدو 21 رمضان المبارک دا دیاڑا آیا سارے پہ روندے نے مولا علی دا یا آخری ویلا قریب آ گیا سیدہ زینب پاپا پاپا کہہ کے پہ روندیاں ہونے حضرت بی بی کلثوم پہ روندیاں ہونے امام حسن حسین رہی جا رہے اب مولا علی نے فرمایا لوگوں رونا علی دیاں دیاں رلونا فرمایا بیٹی ہو جاندی بھائی میرے سینے لگی جاؤ بیٹیاں بابا دے سینے تے لیٹ گئیاں مولا علی نے آخری وصیتاں فرمائیاں امام حسن حسین تسلیاں دتیاں فرمایا اپنیاں بہناں دا خیال رکھے آجے نوجوان جڑے ویلے آخری ویلا آیا آپ نے فرمایا ہٹ جاؤ او دیکھو میرے آقا منو لین آگے جے او دیکھو میرے یار ابو بکر پہ عمر منو لین آئے جے او دیکھو مریدیاں دیا کٹوروں آگئیاں نہیں نوجوانوں جڑے ویلے صحابہ پر لوگ ہٹ گئے مولا علی المرتضی نے آخری ویلے کلمہ طیبہ پڑھیا شیر خدا دی روح پرواد کر گئی نوجوانوں علم دا وہ سورج دنیا پہ چلا گیا ہو دنیا اندھیر کر کے مولا علی چلے گئے لوگ چیخا مار کے رونے لگے پہ سیدہ زینب پاپا پاپا کہہ کے بابا دے سینے تے لیٹ گئی آؤ نیازہ فرما دینے ماں مرے تے ماں پہ مکے دے تے دیر مرنے بیڑا بیلا اے باپ مرے اے محمد بادشاہ مک جوان دا جے میلا دعا کریا کرو کسے دباؤ نہ جاوے او کسے دی ہوا نہ ورے عید دینے آنا والے نے عید والے دینے وے کہ سارے نوے کپڑے پا کے خوشیاں منا دیا ہونا ہے او جنہ دیا ماما تے باپ ٹر گئے نے اونا عید پڑھ کے گھر نہیں جانا اونا قبرستان جا کے ماپیاں دیا قبروں تے بیٹھ کے رو دیا ہونا ہے لوگاں خوشیاں عیدیاں منا دیا ہونا ہے اونا ماپیاں دیا قبروں تے بیٹھ کے رونا ہے پتہ لگیا ماں پہ ٹر جانے دبیتا نہیں لگ دیا اے باپ مرے سر نگاہ ہووے کہ پیر مرنے
لد خالی اے ماما باجے محمد بادشاہ کون کرے رکھوالی اے دنیا ڈاڈی ایسیاں ماڑے تے ڈر دے اس نے کر دے تر جانے محبوب جنا دے وہ ناجو دے تینا مر دے نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار چورا شریف، اللہ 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 گرامی قدر حضرات، اے علم و فضل دا او چاند تے او سورج 21 رمضان المبارک نو اس دنیا کائنات تو تشریف لگے گئے، کائنات اندھیر ہو گئی۔ حضرت امیر معاویہ تک جدو خبر پہنچی تھے آپ نے فرمایا لوگو ان جو توڑا دل کرے کرو تو انہوں روکن والا ہی کوئی نہیں رہا۔ یہ وہ علی المرتضی شیر خدا امت دا وارث جڑا نبی پاک چھوڑ کے گئے۔ 21 رمضان المبارک انہوں انتقال ہویا۔ اس کے سارے دعا کرنے مولا علی المرتضی دی شہادت پاک انہوں دی عظمت اندر صدقہ اللہ بٹ برادران دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے۔ گرامی قدر حضرات، مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ سوال ہے کہ نبوت کو مادی چیز دے نہیں نا کہ لویا اس کے جڑا چکیا نہ جاوے، نبوت کو مادی شاید نہیں نا۔ حدیث پاک چاہتا ہے کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے وہی نازل ہوندی سی نا تے اتنا بوجھ بن جاندہ سی کہ صحابہ فرما دے نبی پاک ساڑی زانوں تے آرام کر دے ہوندے سن تے جدو وہی نازل ہوندی سی تے انج لگدا سی کہ ہڈی ٹوٹ جانی ہے۔ نبی پاک سے اونٹ تے بیٹھے ہوندے سن تے اتنا بوجھ ہو جاندہ سی کہ اونٹ کو کھڑا نہیں سی ہو جاندہ، وہ بیٹھ جاندہ سی۔ قرآن مجید اللہ نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ نے قرآن مجید فرمایا کہ قرآن میں کسی پہاڑ تے نازل کردہ تو خشیت الہی نہ ریزہ ریزہ ہو جاندہ۔ بچپنے چ جدو اما حلیمہ میں تو انہوں وزن دسن لگا نبوت جڑی انہوں نے گل کی تھی انہوں تے زمین آسمان نہیں سن چک سکتے۔ پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے صحیح اے جڑا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا۔ اللہ فرماتا زمین آسمان تے پہاڑاں تو جڑا پار نہ چکیا گیا وہ انسان نے چکیا سی۔ وہ پار کیڑا سی؟ بھئی زمین آسمان تے پہاڑاں تو جڑا باہر نہیں چکیا گیا وہ کنے چکیا؟ انسان نے تے وہ باہر کیڑا سی؟ وہ آئی سی۔ بچپنے جدو نبی کریم علیہ السلام اما حلیمہ دے گھر سن اس ویلے دو فرشتے نازل ہوئے۔ ایک نے آکھیا انہاں نوں ذرا تولو، کیوں مفتی صاحب کے بلا نبی کریم علیہ السلام نو پلڑے چ رکھ کے تے دوسرے پلڑے دے اندر ایک بندہ رکھیا گیا۔ حضور دا وزن زیادہ، 2 بندے کیتے گئے پھر زیادہ، 3 کیتے گئے زیادہ، 10 کیتے گئے پھر زیادہ۔ تو دوسرا فرشتہ بول کے کہنے لگا ادھر پوری کائنات ادھر محمد نو رکھ دیو تے محمد دا بہت پھر بھی زیادہ ہی ہونا۔ ٹھیک ہو گیا بھائی؟ میرا خیال ہے تسلی ہوگی جواب دے نال بھائی۔ ہن بولو سبحان اللہ، نہیں تے میں واپس پڑھ چلا گا اور اچھا بولو سبحان اللہ۔ میاں صاحب نے سب پار دا ذکر انج فرمایا، فرما دینے پار عشق دا بھائی، پار عشق دا، پار عشق دا اے کسے نہ چکیا کر کر مگر بہانے پار عشق دا
چک لیا انسان نادان